ذرا سوچ سمجھ کے رستہ گھل اگو منزل تیریاں دور حاصل جیڑی خاک چ خاک اڑائی رہنے ہوں خاک دے وچ تے کو پورا سل یہ نور نبی دا قائل دیوں تے کالی قبر دے وچی بل نور حاصل تیرے نال ظفر کہیں نہیں وجنا تیری قبر دے وچ بھی حضور حاصل اے باد سبال لجبال نو آکھے اج بئی تراویس وٹائی آنا گل کفنی دو گز چادر گھل منہ کفن دے نال لکئی آنا سیاں بھار گناہ دے نہیں ٹران دے دے تے بن میت لاش چوئی آنا چھٹ جگ دیاں رشتے دارے نو ایک تیری آس بچائی آنا اوصاف محمد عربی دے تے چند حرف وچی نہیں ڈھل سکدے کائنات دے در نایاب انہی نالین دے نال نہیں رل سکدے لکھ گومن یوسف حسین مگر تے انہی مسکد نال نہیں رل سکدے جیڑا یختر راتو رات دے وچی اتھ ونج سکدے اتھ ول سکدے حمد و ثنا تو بعد میرے نہایت ہی وجب الاحترام معزز و مکرم سامعین جی وقار دعا ہے کہ خلاق عالم سونی محفل اپنی بارگاہ اقدس اندر قبول و منظور فرماوے اور ابھی دعا کرنا کہ خالق ارض و سما سارے اندر ملوانا قبول و منظور فرما کے قیامت دن ذریعہ نجات بنائے اور جس مرحوم دے عیسیٰ سبب لئی اسا سارے جمع ہوئے دعا کرنا میرے برادرم بھائی اقبال صاحب اور بھائی یاسین صاحب انہاں دے بھائی یسدار فانی تو رخصت ہوئے اللہ تعالیٰ ذکر مصطفیٰ دے صدقہ انہاں دی بخشش فرما کے جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے لواہی کنو صبری جمیل عطا فرمائے عزر عظیم عطا فرمائے حضرات سی خیر انتہائی مختصر وقت دے اندر دو چار محبت اور عقیدت کے جملے میں آپ دی سماعتاں دے نظر کرنے میں خطاب کرنے نہیں آیا میں فاتح آواز سے حاضر ہویا بھائیوں نے حکم کیتا میں دو جملے عرض کرنا مگر مختصر وقت دے اندر انتہائی توجہ دا طلبگار رسا بلا دمگی دیکھو لیے موصوف ایک کو لیے صفت علامہ صاحب جان دن موصوف کیا ہے صفت کیا ہے میں سادے لفظیں چارج کرنا ہے
سادے لفظیں جن سمجھو کہ موصوف آدن ذات نو او دے اندر جو کمال پایا جائے اس نو صفت آدن. علامہ صاحب موجود ہیں، انہاں دی ذات موصوف ہے، عالم ہونا یہ صفت ہے. اگر کوئی قاری قرآن ہے او دی ذات موصوف ہے، قاری قرآن ہونا یہ صفت ہے. اگر کوئی ڈاکٹر ہے او دی ذات موصوف ہے، ڈاکٹر ہونا یہ صفت ہے. ہن توجہ کرنا جڑی میں گل کرنا چاہنا، قانون ہے کہ موصوف پہلے صفت بعد، یعنی ذات پہلے صفات بعد. سادے لفظیں چاکھاں اگر کوئی عالم ہے پہلے دنیا تے آیا، علم پڑھیا، عالم بعد بنے. اگر کوئی قاری قرآن ہے پہلے دنیا تے آیا، قرآن پڑھیا، قاری قرآن بعد بنے. اگر کوئی ڈاکٹر ہے پہلے دنیا تے آیا، تعلیم حاصل کیتی، ڈگریاں حاصل کیتیاں، ڈاکٹر بعد بنے. اس تو سادے لفظیں میں عرض کراں، آدم علیہ السلام پہلے دنیا تے آئے، ابو البشر بعد بنے. حضرت نوح علیہ السلام پہلے دنیا تے آئے، نجیب اللہ بعد بنے. حضرت ابراہیم علیہ السلام پہلے دنیا تے آئے، خلیل اللہ بعد بنے. حضرت اسماعیل علیہ السلام پہلے دنیا تے آئے، ذبیح اللہ بعد بنے. حضرت موسیٰ علیہ السلام پہلے دنیا تے آئے، کلیم اللہ بعد بنے. مگر دوستو جدو واری آئی تیرے میرے لجپال نبی دی، امت دے غمخار نبی دی واری آئی، امام الانبیاء، رئیس الانبیاء، خطیب الانبیاء، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی باری آئی. اللہ نے ضابطے بدل دیتے، اللہ نے قانون بدل دیتے، اصول بدل دیتے. فرمایا قانون میں کہ آدم نو پہلے دنیا تے بھیجیا، ابو البشر بادج بنایا. حضرت نوح نو پہلے دنیا تے بھیجیا، نجیب اللہ بادج بنایا. جناب موسیٰ نو پہلے دنیا تے بھیجیا، کلیم اللہ بادج بنایا. جناب ابراہیم نو پہلے دنیا تے بھیجیا، خلیل اللہ بادج بنایا. جناب اسماعیل نو پہلے دنیا تے بھیجیا، ذبیح اللہ بادج بنایا. مگر محبوب تیری آمد تے قانون بدل دینا، اصول بدل دینا. فرمایا محبوب تو دنیا تے بعد جاسے تیری صفتاں دے چرچے پہلے موجود ہو سے. تو دنیا تے بعد جاسے تیری صفتاں دے چرچے پہلے موجود ہو سے. اور ذرا توجہ کرنا، میں ایک گل عرض کرنی ہے کہ سرکار بعد جلوہ کر رہے ہیں، سرکار دیاں صفتاں دے چرچے پہلے موجود ہیں، حضور دیاں صفتاں دے چرچے پہلے موجود ہیں. میں سادے لفظیں چرچ پہ کرنا، آدم علیہ السلام دی زبان اقدس سے بھی ذکر مصطفیٰ، حضرت موسیٰ علیہ السلام دی زبان اقدس سے ذکر مصطفیٰ، جناب ابراہیم علیہ السلام نے زبان اقدس سے ذکر مصطفیٰ. شاید کوئی دلیل منگے، میں جملہ دینا چاہنا کہ جدو حضرت ابراہیم علیہ السلام کعبہ دی تعمیر فرما چکے، کعبہ بنا چکے، کعبہ دی تعمیر مکمل کر کے، کعبہ مکمل کر کے آسمان والموں کیتے دست دعا دراز فرمائے، دعا منگی، ربنا وابعث فیہم رسولا. عرض کردن مولا میں کعبہ تے بنا چکے ہیں، کعبہ دی تعمیر تے ہو چکی، کعبہ مکمل ہو چکے ہیں، کعبہ تے بنا چکے ہیں، کعبے نو وساون والا اپنا محبوب بھی بھیج. اچھی آنکھنا ذرا سبحان اللہ. کعبے نو وسامڑ والا اپنا محبوب بھی بھیج. حضرت عیسیٰ علیہ السلام دی زبان اقدس سے بھی میرے محبوب دا ذکر خیر. وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد. حضرت عیسیٰ علیہ السلام بھی اپنی قوم نو بشارت پہ دین کہ اے میری قوم، ایک نبی میرے بعد آسی، اللہ دا آخری نبی ہو سی، عرشاں تینا احمد ہو سی، فرشاں تینا محمد ہو سی. اچھی آنکھ ذرا سبحان اللہ. حضرت عیسیٰ علیہ السلام دی زبان اقدس سے بھی ذکر مصطفیٰ، یعنی سرکار آئے نہیں، سرکار دیاں صفتاں دے چرچے پہلے موجود ہیں. سرکار دنیا تے بعد جلوہ کر رہے، میرے آقا دی ولادت تے باسعادت بعد چوئی، حضور دنیا تے قدم رنجا بعد فرمایا. میرے نبی دا ذکر حضور دی ولادت تو بھی پہلے، حضور دی آمد تو بھی پہلے. کس طرح علامہ صاحب موجود ہیں، اللہ نے قرآن مقدس سے ارشاد فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ. کائنات دے رب فرمائے کہ میرے محبوب دی آمد تو پہلے، میرے نبی دی ولادت تو پہلے، میرے محبوب دی آمد تو پہلے اے بنی اسرائیل دے لوگ یہود و نصارا میرے محبوب دے وسیلے دعا منگ دے ہیں، میرے محبوب دے وسیلے فتح منگ دے ہیں.
یعنی اگر دشمن نال لڑنے حضور دے وسیلے نال اللہ فتح عطا فرمیندہ ہا، اگر کوئی مصیبت آ بنجے ہا حضور دے وسیلے نال دعا منگے نا اللہ مصیبت دور کر دے وے ہا، اگر کسے تے کوئی پریشانی آ بنجے ہا حضور دے وسیلے دعا کرے نا اللہ پریشانیاں دور کر دے وے ہا، یعنی مصیبتاں بھی حضور دے وسیلے، پریشانیاں بھی حضور دے وسیلے، فتح بھی حضور دے وسیلے، سرکار دے وسیلے، سرکار دی ولادت تو پہلے اگر کسے میرے نبی دا وسیلہ دیتا اللہ فتح عطا فرمائی، مصیبت چاہ گئے میرے نبی دا وسیلہ دیتا مصیبت دور ہو گئی، پریشانی چاہ گئے میرے نبی دا وسیلہ پریشانی دور ہو گئی، وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا، اللہ قرآن فرمائے قرآن دا فیصلہ اٹل لے، پتا چلیا بنی اسرائیل میرے نبی دے وسیلے نال دعا مانگ دے یار، اور میں تیرے کل پوچھنا نبی دی ولادت تو پہلے اگر کوئی وسیلہ دے وے رب قبول کر دے، نبی دے آمن تو بعد اگر کوئی نبی دا وسیلہ دے وے رب کی میں نہ قبول فرمے، جڑے سمجھے ہوئے آنکھوں سبحان اللہ۔ حضور دی ولادت تو بعد اگر کوئی وسیلہ دے وے رب فتح بھی دے وے، رب مصیبتاں بھی دور کرے، رب پریشانیاں بھی دور کرے، اسے نبی دی ولادت تو بعد یہ استسادے لفظیں چاکھا اسے نبی دے وصال با کمال تو بعد ظاہری پردہ فرمامر تو بعد اگر کوئی میرے نبی دا وسیلہ دے کے دعا منگے کی میں ہو سکتا ہے کہ کائنات دا رب قبول نہ کرے؟ اچھی آنکھ نظر سبحان اللہ، یقیناً قبول کر دے۔ توجہ کرنا، میں ذکر مصطفیٰ کرنا، کسے تے تنقید کرنا مقصد نہیں، کسے تے ہٹ کرنا مقصد نہیں، میں محبت علی گل کرنی ہے۔ ہن ذرا توجہ کر سو تے ایمان تادا ہو سی حضور دے وسیلے تو ساکسو اوکی میں اپنی گل نہیں پیا کردا، اپنے مسلک دے کسے عالم دی گل نہیں پیا کردا، میں کسے محدث مفکر دی گل نہیں پیا کردا۔ ہن توجہ کری کائنات دے رب قرآن وچ فرمائے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ، اے ایمان والو میں اللہ تو ڈرو اور میرے تک پہنچن دا وسیلہ تلاش کرو۔ آنکھوں نظر سبحان اللہ، وسیلہ تلاش کرو۔ دوسرا اگر ایک گل سمجھ نہیں آئی میں تیسری گل پہ کرنا، کائنات دے رب قرآن مقدس فرمائے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ کائنات دے رب فرمائے محبوب اگر اپنی جاناں تے ظلم کر باویں، اگر کوئی گناہ کر باویں، جاؤک تیرے در اقدس تے آ جاویں، تیری دربارے چاہ جاویں، تیرے در اقدس سے آ جاویں۔ مولا پھر فرمایا فاستغفر اللہ، میں اللہ تو بخشش طلب کرن، مولا تیرے محبوب دے در انور تے آ کے اگر تیرے کل بخشش طلب کرن بخش دے سے، فرمایا نہ شرط دے وے، مولا کیڑی شرط؟ فرمایا محبوب تیرے در تے بھی آمن، فاستغفر اللہ، میں اللہ تو بھی بخشش منگن، واستغفر لهم الرسول، محبوب تو بھی سفارش کرے۔ اچھی آنکھوں نظر سبحان اللہ، وقت انتہائی مختصر ہے، میں نے بلامن دا بل بھی آن ہے، مگر میں چاہنا کہ جتنی دیر میں توانو آقا سبحان اللہ کو اتنی دیر میں ذکر مصطفیٰ اج گزارا۔ 10:30 بجے دا ٹائم دیتا گیا، منٹ باقی 15 رہ گئے، بس اسے دے اندر انشاءاللہ میں اپنی گفتگو دا اختتام کرنا ہے۔ توجہ میں پہلے عرض کی تھے کہ میں کوئی خطاب کرن نہیں آیا، اے بھائی اقبال صاحب میرے بھائی ہیں، بھائی یاسین صاحب میں تے اپنے بھائی دے واسطے آیا ہوں، توجہ کرنا بس میں 2 جملے عرض کرنے۔ وسیلہ کائنات دے رب فرمائے محبوب جانا تے ظلم کر باویں آ جاویں تیرے دربارے، تیرے در انور تے، میں اللہ تو بھی بخشش منگن، محبوب تو بھی سفارش کریں، مولا کہ ہو سی لوجد اللہ توابا رحیما، کہ اے پھر منو توبہ قبول کرن والا بھی پیسن رحیم بھی پیسن۔ اچھی آخش سر سبحان اللہ۔ تو دوستان اسی وقار اسے وجہ واسطے اسا نظریت عقیدہ بنایا جدن بھی دعا منگنی ہے اللہ دی بارگاہ منگنی رب کو لے، منگنی رب کو لے، دعا رب کو منگنی ہے، مگر وسیلہ مصطفیٰ دا دینا ہے۔ کیوں ہو سکتا ہے ساری زبان اس قابل نہ ہوئے کہ ساری دعا درجہ قبولیت نو پہنچے، مگر جدو اسے دعا نال وسیلہ مصطفیٰ آ جانے، حضور دا وسیلہ آ جانے، پھر اللہ ساری گندی زبان وال نہیں محبوب دے وسیلے وال بیٹھے۔
اونچی آنکھنا ذرا سبحان اللہ. ہن ذرا توجہ کریں، اگلا جملہ میں عرض کرنا چاہنا کہ میرے نبی دی ولادت تو پہلے، حضور دے آمن تو پہلے میرے آقا دیاں صفتاں دے چرچے موجود ہیں. اونچی آنکھ ذرا سبحان اللہ. ہن اگر ذہن حاضر ہوئے تو سناواں حضور دی ولادت تو پہلے کی میں ذکر مصطفیٰ. بہت سارا مواد ہے مگر میں چند جملے عرض کرنے. تیرے میرے لجپال نبی دی عمر مبارک 7 یا 8 سال. سیرت حلبیہ چے بات مرقوم ہے. 7 یا 8 سال دی عمر تیرے میرے لجپال نبی دی تے میرے آقا دی اکھ مبارک تکلیف ہو گئی، اشوب چشم ہو گیا، اکھ مبارک تکلیف ہو گئی. تے حضرت عبد المطلب پاک فرماندن میں بڑے بڑے علاج کرائے، بڑے بڑے طبیباں کو لے کے گیا، بڑے بڑے حکیماں کو لے کے گیا، مگر شفا نہ ملی، اکھ مبارک ٹھیک نہیں ہوئی. اور میرے بل بیکھی توجہ کریں، آپ فرماندن کسے دسیا کہ مکہ دے شہر تو باہر فاصلے تے مدینے والے پاسے درمیانے چک بازار ہے جس نو بازار اوقازہ دن یا بازار اوقازہ. اس بازار دے اندر ایک طبیب ہے جڑا دوائی بھی دینے دم بھی کریں دے، دوائی بھی دینے دم بھی کریں دے. حضرت عبد المطلب پاک فرماندن میں سرکار نو نال لے کے چلدا چلدا بازار اوقازے جایا، پچھدا طبیب دے دروازے تے پہنچیا. میں دیکھیا دروازہ بند ہے، میں دروازے تے دستک دیتی مگر کوئی آواز نہ آئی، میں پھر دستک دیتی مگر آواز نہ آئی. اور میرے بل بیکھی آپ فرماندن میں پریشان آمی کہ اچانک ایک بندہ گزریا، آکھن لگا اے سردار مکہ اس طبیب دے دروازے تے کی میں آئیو، اے تے بڑا موجی آدمی ہے، جدو دروازہ بند کر دے وے مرضی آوے تے مہینہ باہر نہ آوے، مرضی آوے تے 6 مہینے باہر نہ نکلے. ہن دروازہ بند ہے، اے باہر نہیں آ سکدا. حضرت عبد المطلب پاک فرماندن میں پریشان ہو گیا، اتنا سفر کر کے بھی آیا کہ دوائی جا کے لے کے آواں تے اگر دوائی نہ ملی تے سفر بھی ضائع ویسی. آپ فرماندن اجن میں سچیندہ کھڑا ہمیں کہ اچانک اس مکان تے لرزہ تاری ہوئے، لرزہ تاری ہوئے، قریبا کے مکان زمین تے گر جاسی، زمین تے ڈھائے پوسی. حضرت عبد المطلب پاک فرماندن اچانک طبیب جلدی دے نال دروازہ کھول کے گھر تو باہر نکلیا تے جدو میرے سامنے آیا نا آپ فرماندن میں نو جان دا میرے بل بیک کے آندے سردار مکہ میرے دروازے تے آج میرے دروازے تے آئیو. حضرت عبد المطلب پاک فرماندن میں سرکار نو پیش کیتا، میں آکھیا اے میرا بیٹا ہے، اے دی اکھ تکلیف ہے، میں سنے تو دوائی بھی دینے دم بھی کریں لیں، لہذا مہربانی کر دوائی بھی دے تے دم بھی کر. ہن ذرا توجہ کریں، آپ فرماندن جدو میں سرکار نو پیش کیتا نا تے او طبیب سفید داڑھی ہے، بزرگ ہے، حضور علی میں بیکھس، حضور دے مکھڑے بل بیکھس. فرماندن پلکی نہیں کھڑا چھپکاندا، حضور دے چہرے بل کھڑا بے دے. ہن توجہ کریں، پلکی نہیں کھڑا چھپکاندا، حضور دے چہرے بل کھڑا بے دے. توجہ فرماندن کافی دیر بیکھدا رہیا تے میں حیران ہو گیا کہ اے میرے بیٹے دے چہرے بل اتنے بڑے تعجب ناک نظرہ نال کیوں کھڑا بے دے. اسے وجہ بات سے میں یاد آنا پوچھو انہاں تو جنہاں میرے حضور دا مکھڑا ویکھیا، میرے نبی دا چہرہ ویکھیا، پوچھو انہاں تو کوئی ہوئے پوچھو صحابہ تو حضور دا مکھڑا ویکھیا تے آکھیا واسنو من کلم ترکت تو عینی کملی والے زمانہ پھریا مگر آسانی اکھ تمہارے جیاں سونا تے کتھے ویکھیا ہی نہیں. بلکہ اس تو سادے لفظیں چاکھاں پوچھو میرے تاجدار گولڑا تو میرے پیر مہر علی تو پوچھو کہ وادی ہمراہ جدو میرے نبی دا مکھڑا ویکھیا. اچھی آنکھنا ذرا سبحان اللہ. ذرا توجہ کریں، تاجدار گولڑا نے جدو میرے نبی دا مکھڑا ویکھیا تے بول پے آکھے کی کوئی مسے لینا ڈھولن دی، کوئی مسے جا نہیں بولندی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. فرماندن حضور دا مکھڑا
پھر جلدی دے نال اندر گیا تے چند اوراق چاہ کے لایا ورکے چاہ کے لایا آپ فرمائندے پھر انہیں ورکے کھولے ہون توجہ کریں کہ حضرت عبد المطلب پاک فرمائندے کسے ویلے ورکیاں وال ویدا کسے ویلے حضور دے مکھڑے وال ویدا اچھی آخ ذرا سبحان اللہ ذرا توجہ کرنا فرمائندے کسے ویلے ورکیاں وال ویدا میں انجا کھاں کے ادو لائیں انہاں ورکیاں دی پڑھ لائیں ادو مازا کل بسر دی آنکھاں نو ویلے ادو 70 پڑھ لائیں انہاں ابراق دی ادو علم نشرہ دی چھاتی نو ویلے ادو لین پڑھ لائیں ادو لیل یا زلفان ہوئے لے وہ برکے بھی پڑھ دارے آئے تیرے میرے لجپال نبی نو بھی بیدارے آئے پھر برکے بند کیتے حضرت عبد المطلب پاک فرمانے میں پوچھے آئے اوہ طبیب میں تے علاج کرامن واسطے آیا ہے علاج کیوں نہیں میں پیا کریں آئے اے مکھڑا کھڑا ویلے ہون ذرا میرے بلوے تھی آپ فرمانے لو طبیب آکھے آئے اے سردار مکہ دسات صحیح تیرا کے لگ لے تیرا رشتہ کہوے آپ فرماندن میں آکھیا میرا بیٹا ہے اے طبیب بولے آئے آکھن لگا ہے سردار مکہ اے ہو ہی نہیں سکتا ہے جو تیرا بیٹا ہوئے آپ فرماندن ہاں میرا بیٹا ہے آکھن لگا نانا کیا اے دسو کیا اے دا نام محمد ہے اے دا نام محمد ہے حضرت عبد المطلب پاک فرماندن میں آکھیا حیران ہو کیا کیا بالکل اے دا نام محمد ہے آکھن لگا اگر اے دا نام محمد ہے پھر اے دے والد دا نام عبداللہ ہے اے دی ماں دا نام ہے حضرت عبد المطلب پاک فرماندن میں آکھیا ہاں اے دے والد دا نام عبداللہ ہے اے دی ماں دا نام ہے آکھن لگا ساریاں کتاباں جو موجود ہے ایک زمانہ آسی اللہ دا آخری نبی آسی عرشان تے نا احمد ہو سی فرشاں تے نا محمد ہو سی جدو ماں دے شکا میں اتر دے گلنا رو سی والد دا گل تقال ہو جا سی جدو 6 سال دی عمر مبارک ہو سی والدہ دا گل تقال ہو جا سی انہ دی عمر 7 یا 8 سال ہے اسے وجہ واسے میں آنا انہ دے والد بھی فوت ہو گئے تے والدہ بھی فوت ہو گئیاں تے ساریاں کتابیں موجود ہے جدو والدہ فوت ہو سی تے دادا دی کفالت چاسی تے اے دی عمر پہ دس جیے کہ تسی یہ دے دادا ہو اچھی آنکھوں نظر سبحان اللہ اے طبیب آکھن لگائیں سردار مکہ ہے قیامت سی نہیں اللہ دا نبی ہے اللہ دا آخری رسول ہے حضرت عبد المطلب پاک فرماندن میں آکھے آنا تینو غلط فہمی ہو گئی آکھن لگا ایک نشانی باقی رہ گئی اوہ کیڑی نشانی ہے اے طبیب آنے ذرا کرتا ہی لاؤ کرتا مبارک لاؤ سرکار دا کرتا مبارک جدو حضرت عبد المطلب پاک نے لایا نا تے دو میں کندیاں دے درمیان مہر نبوت دا نشان نظر آیا مہر نبوت دا نشان نظر آیا تے اے طبیب جلدی دے نال کہیں ملے مہر نبوت نو چم دیں اچھی آنکھ نظر سبحان اللہ کسی لے سرکار دے ہتھا نو چم دیں آنکھن لگا ہے سردار مکہ اے اوہی نبی ہے اللہ دا آخری رسول ہے حضرت عبد المطلب پاک فرماندن میں آنکھیا چلو ان کوئی علاج بھی کر آخدہ دوائی بھی دے تے کوئی دم بھی کر توجہ کرنا اے طبیب آکھن لگا اے عبد المطلب انہاں دا علاج میرے کل نہیں انہاں دا علاج میرے کل نہیں ہے انہاں دی کوئی دوائی نہیں ہے اللہ واسطے ذرا لفظاں تے غور کریں سیرت قلبیہ والے نے لکھیا اے طبیبان انہاں دا علاج میرے کل کوئی نہیں انہاں دا علاج کوئی نہیں دوائی کوئی نہیں حضرت عبد المطلب پاک فرماندن میں پریشان ہو گیا پہلے تے ملنا کوئی نہیں ملیا تے دوائی نہیں دینا علاج نہیں کرے نا فرمایا جلے میں پریشان ہویا اے طبیب میری پریشانی نو میں کیا کر لگا اے سردار مکہ انہاں دا علاج تے میرے کول کوئی نہیں اے تے ایسا نبی ہے پوری کائنات نو شفا دین والا بن گیا ہے علاج کوئی نہیں مگر تمہاری پریشانی نو ویکھ اتنا ضرور آدا کہ انہاں دا علاج انہاں دے کول موجود ہے انہاں دا علاج
انہاں دے اپنے کول موجود ہے. حضرت عبد المطلب پاک فرماندے نے میں آخیا انہاں دا علاج تے انہاں دیکھو ایک ہی میں ہو سکتا ہے. ہن اللہ باز سے توجہ قومی آکھن لگے میں آخیا نہ کسے طبیب کھل گئے اجے تے 7 تے 8 سال دی عمر ہے نہ حکمت جان دے ہن میرے بل ویکھی میں داگری لفظ استعمال کر رہا ہوں. حضرت عبد المطلب آندن کہ انہاں دا علاج انہاں دے کھول کی میں اے طبیب آدھے اے سردار مکہ ذرا انہاں دا لعاب مبارک انہاں دیاں اکھاں دے گلر تے لاؤ انہاں دا لعاب انہاں اکھاں تے لاؤ. فرمیندن میں حضور دا لعاب ان انگلی نہ لا کے تے آپ دی آنکھ چلایا نا تے لگدا انجا جو ہی لعاب لگ گئے انج لگدا کہ کدی آنکھ تکلیف ہوئی نہیں. اسی آنکھ سے نظر سبحان اللہ کدی آنکھ تکلیف ہوئی نہیں کدی درد ہویا بھی نہیں. ہن اللہ واسطے توجہ کریں. آپ فرماندن جس لئے میں دیکھیا نا کہ آنکھ ٹھیک ہو گئی میں حیران ہو گیا تے میں حضور نو نال لے کے جس لئے واپس آمن لگا نا ہن پھر میرے وال توجہ رکھی. ایک طبیب پھر قریب آیا آکھن لگا اے سردار مکہ تو سا پوچھ دے نہیں کہ دوائی بھی دینا تے دم بھی کرنا تو سا پوچھ دے نہیں میں دم کیڑا کرنا اچھی آخنا ذرا سبحان اللہ میں دم کیڑا کرنا. اگر روایت دے لفظ نہ ہو میں جو سزا چور دی ہو باروی دی توجہ کرنا. ذرا توجہ گوے حضرت عبد المطلب پاک فرماندے میں پوچھیا کیڑا دم کرنے کیڑا دم کرنے. اور میرے بل ویکھی طبیب آکھن لگا اے سردار مکہ جدن میرے کل کوئی طبیب کوئی مریض آوے میں پہلے دوائی دینا دوائی دے من تو بعد جس لے دوائی دے لوں پھر میں آسمان والمو کر کے اللہ دی بارگاہ دست دعا دراز کرنا مولا تورات زبور انجیل دے گلر جڑے نبی دے آمن دا ذکر کی دئی جڑے محبوب دے آمن دا ذکر کی دئی اسے محمد عربی دا باستوئی اس مریض نو شفا دے لے. آکھن لگا میں دعا منگنا ادو مریض دوائی کھانا ہے میرے الفاظ ختم نہیں ہوں دے مریض نو پہلے شفا مل ویندی. اچھی آنکھ سے نظر سبحان اللہ. اور توجہ حضرت عبد المطلب پاک فرماندے جس میں آمن لگا نا تے سرکار دے قریب آیا سرکار دے ہاتھ بھی چمے پتہ چلے میرے نبی دی ولادت تو بھی پہلے حضور دے صفتاں دے چرچے موجود ہیں. عبد المطلب پاک فرماندے جس میں آمن لگا نا تے پھر قریب آیا سرکار دے تے سرکار دے ہاتھاں نو چمیا پیشانی نو چمیا مہر نبوت نو چمیا. اگلی گل جڑی کی تھی میں اپنی زبان سنا دے اچھی آنکھ نظر سبحان اللہ. ذرا توجہ کریں آپ فرماندن کسے ویلے ہاتھاں نو پیا چم لے کئی ویلے پیشانی دے بوسے پیا لے لے کسے ویلے مہر نبوت نو چم لے عرض کھڑا کریں لے سونے میں جان رہے تو سا 40 سال تو بعد اعلان نبوت کرنے ہو سکلے میری زندگی میرے نال وفا نہ کرے مر ون سونے گواہ ہو جائے میں تو آدھے تے بھی ایمان لے آیا تو آدھے دین تے بھی ایمان لے آیا. جدو میدان محشر ہوئے میں گنہگار نو بھی ضرور یاد رکھنا. میدان محشر میری شفاعت بھی ضرور کرنا. اچھی آنکھنا ذرا سبحان اللہ. ذرا توجہ کریں ہاتھ بھی چمدہ کھڑے آدھا بھی کھڑے لاجپال اقبال بلند ہوئی تے آئے لج پرور لجپال تینو رب اکبر محبوب بڑھائے سرور مخدوم نرال سن گال بہار کنگالیاں لے تے آئے چن مطلب دے لال آزاد کبر وچی منہ دکھلاویں واللیل دے زلفیں بار